جملہ مومنین دا اس بارگاہ مقدسی تورایا اپنے پاک دربار کی عبادت شمار فرما بانیان مجلس استاد محترم استاد ملک محمد علی بھائی امن بھائی ملک ذوالفقار میرا مالک انہوں نے پرخلوص اہتمام لنگر نظر نیاز اپنے پاک دربار کی منظور تے مقبول فرما کریم رحیم اللہ اس قافلے دے جتنے شہداء ہیں کریم اللہ انہوں نے جنتی درجات بلند فرما بالخصوص شہید زوار ملک محمد عمران دے درجات بلند فرما کریم رحیم اللہ جتنے حاضر ہیں ہر سکھ دے موالی کو 14 دا زوار بڑا ساری لکھا کروڑوں دی پہلی اور آخری دعا ہے سارے وقت دے امام زمانہ علیہ السلام دے ظہوری تاجیل فرما سب امام دی زیارت اور نصرت دے قابل بڑا ساریاں دعائیں کو شرف قبولیت عطا فرما بے رحمتکا یا ارحم الراحمین اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد تمام دعاؤں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو نعرہ تکبیر اپنے آپ کو تھوڑا نہ سمجھو کافی تعداد بیٹھے ہو باواز بلند چو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سارے بلکہ نوچی آواز نعرہ حیدری حسینیت یزیدیت آل محمد دشمن تلانا ایک صلواتی میں پڑھو جی میں سید لائی کے صلوات ہیں کوئی ذاکری دعویٰ نہیں سارا گھر ہے وطن ہے اس مجلس تے پانی دی حیثیت حاضر ہاں اللہ زندگی کرے میرے پیارے بھائی ملک ارشد عباس اولاد کا حکمہ بانی ہون دی حیثیت نال فقط تھوڑی جی حاضری نمانی صلوات دا پڑھنا عظیم عبادت ہے اچھی صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین نبی دی علمت صلوات الذی هو زینت المسجد والمنبر والد الحسنین ساکیے کاؤسار والہنین واللحظاؤ بوال خیبر لی حق دا امام نعرہ حیدری بس جڑے بندے مکانی بن کے آئے ہو مالکی ذکر دا صدقہ دنیاوی لکھن تکلیفت و محفوظ فرماوے وین پڑھتا توجہ میں تو فرمے سو کیمرہ فٹ کریں دا راسی پردہ پیاں تھکی ہوئی شام دے موڑاں دی تھکی ہوئی شام دے موڑاں دی میری مجلس سے مولا دے ڈھیر سارے زوار بیٹھے ہو آویر دی نگری گئی ہے روحن والا بیمار تو پوچھ کے آئیو قبران دیو پہچان کریں دی رہیے یا بات ہے بڑی منظوری علی مجلس ہے مولا تیرے آنسو قبول فرماوے تھکی ہوئی چھتری شہران دی آبیر دی نگری گئی ہے روڑا لاتے سجاد تو پوچھ کے
آیو قبران دیو پہچان کریں دی رہیے نوکر بزرگ لگ دفعہ کا او بیمار تو پوچھ کے آیو قبران دیو پہچان کریں دی رہیے آدمیہ گال لا کے کبر او بھرا دی کو ایو وین کریں دی رہیے رو کے آدھی ای ناراض نہ تھیے میرا چانوی رولو ساتو نکھڑ معصوم کیا بات ہے مولا تیرے آنسو قبول فرماوے استادی دعا فرمے سو 53 چترائے محمل 120 12 بیبیاں 84 چنو یتیم بچا کے تیرت میرا غیور امام انوی سفر دی ڈھل دی دیگر کربلا دی جاگیر دا بنا بشیر مہاریے سجاد دی کمر جھکی ہوئی یہ منظر کہیں دکھا ہے عباس دی قبر دا مجاور جناب جابر ابن عبداللہ انصاری آنے اترائے معاملہ تدید پائیس قبر چمکی آدھے سردار اجازت دے کوئی معاملہ دے پائیں میں نہ کوان کے روکاں تے دستان جو جنگل نہیں ہے جنت یہ تو پیدل لگے اجازت ملی ہے جابر ستوے قدم تے گئے یا عباس دی قبر کمبیے قبری جو آلئے جابر خیال کرے جھڑکا نہ دے مطا میں نہ تھکو یا امام پیا آندہ ہوئے بڑی زندگی ہوئے میرے وطن دے شریف فضادارو انہوں جابر اکبر دی جاگیر دے بننے تے آئے انہوں سجاد پپیاں دے معامل گھن کے کربلا دی نگری داخل ہویا ہے جابر اشارہ کر کے آدھے السلام علیکہ یا ایوہل مسافر پردیسی میرا سلام ہوئی سجاد کم دیات متھے دلائن سیدہ دے میں بیمار دے سلام ہوئی جابر آدھے پیدل ٹر سکدن سیدہ دے کون آدھے جڑے معاملہ سوارن جڑا پیدل ٹرن دا نام آئے موری معاملی جو آلئے عید کل پوچھ قیدہ حکمیں بڑی زندگی ہوئے قیدے آڈر ان قیدی جاگیرے سیدہ دے جابر قیدہ حکمیں جابر آدھے میرے سردار دا حکمیں بی بی آدھی دے کل پوچھ کیا نہ ہے تیرے سردار دا جابر آدھے بسم اللہ الرحمن الرحیم میرے سردار دا نام ہے عباس ابن علی جڑا غازی دا نام ہے بی بی آدھی پہلا بندہ ہے جڑا ایڈے پیار دال میرے بھرا دا نام پیا چاہتا ہے بی بی آدھی اٹھ بلا میں لاندیاں بڑی زندگی ہوئے کیا بات ہے میرا مولا فرمینے نگری دا عباس سردار نگری دے مالک دا کیا نام ہے جابر دے مالک دا نام حسین ابن علی جنا لفظ حسین آئے بی بی آدھی ایدے کولو پوچھتا سی اتھا کیوے ستن جابر دے محمد دین بچے دے سم گئے جنا دین بچاور دا نام آئے بی بی آدھی دین بچے دے ستن کوئی نہ کو بچاوانی گئی ہے یا کوئی نہ جابر دے ندی ہک بیڑائی جیڑی یارا محرم گزے ورپا کے شام بڑی زندگی ہو گئے بی بی آدھی جابر مبارک ہوئی میں بیراما موئی وطن دے ولی وینیا موگی میری ڈیوٹی آخری وائن میرے امام نے ایک دفعہ پپیاں دے محملہ تو نٹھائے ایک دفعہ جابر تو نٹھائے میرے امام دی راتی ودیے سیدہ دے کوئی شام دے سفر تو اوکھا نہیں او باندھ کربل دے سہرا دا سیدہ دے پر دل نہیں آدھا ای نگری ویچ ٹورے آلیا پیر پیادا
سیدہ دے میں ذات دا سید او حاجب او تیرے نال کرے دا وعدہ سیدہ نے جی کو گزرن دے ہزوار تھی کہ تے کو غازی کچھ نہیں